سطراں توں چیک کریساں جو تساں کتنا سننا ہے۔ محشر میں کچھ پیر اپنے مریدوں سے کہیں گے، ہم خود ہیں پریشان، تمہیں اپنی پڑی ہے۔ ہک بئے دے کول آ کے آکھسن، جائیں تو کدھر جائیں، کیوں؟ حق چھینا تھا جس کا، دروازۂ جنت پہ وہی بی بی کھڑی ہے۔ جائیں تو کدھر جائیں، حق چھینا تھا جس کا، دروازۂ جنت پہ وہی بی بی کھڑی۔ نعرۂ تکبیر۔ علی دے خالق دا نام ہے، سارے مل کے چاؤ نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ ایہہ او نام ہے جس وجہ توں اللہ کائنات بنائی ہے، سارے مل کے چاؤ نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ علی امام ہے، سجا ہتھ بلند کر کے حیدری۔ یا علی علیہ السلام۔ حسینیت زندہ باد۔ یزیدیت مردہ باد۔ اہل بیت دے دشمن تے لعنت، پاک مخدوماں دے دشمن تے لعنت۔ آمد امام زمانہ واسطے جس جس عزادار دا جتنا جتنا دل دھڑکدا ہے، جتنا جتنا دل تڑپدا ہے، اتنی بلند صلوات۔ اجازت سئیں، چند منٹ ذکر پاک کیتا ونجے۔ مجلس حسین وچ ہوندے یوسف زہرا دا تخت۔ مجلس حسین، تہاڈا اگر ذہن بیدار ہوسی تو لطف آسی۔ مجلس حسین وچ ہوندے امام زمانہ دا تخت۔ امام زمانہ فرمیندے، جڈاں کوئی ساڈے منن آلا، جڈاں کوئی ساڈے ڈاڈے علی دے منن آلا کسے ایسے مقام تے آندے جتھاں اساں 14 دا ذکر ہووے، امام زمانہ فرمیندے، اس مومن دے بہہ ونجن توں بعد میں 12واں محمد ہی انتظار اچ ہونا جو علی آلا کجھ منگے تے میں 12واں عطا کر چھوڑاں۔ سبحان اللہ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ جی، جو علی آلا کجھ منگے تے میں زہرا دا لال عطا کر کے دے۔ کتنی خوش قسمت ہے اساں شیعہ قوم جو اللہ نے ساکوں 12 او امام عطا کیتے جیہڑے 12 دے 12 سید ہن۔ 12 دے 12 سید ہن۔ اج تک زمانے کوں سمجھ نہیں آئی جو انہاں چوں چھوٹا کون ہے تے انہاں چوں وڈا کون ہے۔ جیہڑا ایں گھرانے دا ساریاں توں وڈا ہے نا، جیہڑا ایں گھرانے دا ساریاں توں وڈا ہے، او ساریاں توں چھوٹے کوں آہدے، ایکوں چھوٹا نہیں آکھنا، اے میرے وچوں ہے، میں ایندے وچوں ہاں۔ بسم اللہ۔ رسول دی حدیث بھی ہے، الحسین منی وانا من الحسین۔ حسین میرے وچوں، میں حسین وچوں۔ جیہڑا اس گھرانے دا ساریاں توں وڈا ہے، او ساریاں توں چھوٹے کوں آہدے، ایکوں چھوٹا نہیں آکھنا، اے میرے وچوں ہے، میں ایندے وچوں ہاں۔ تساں پہلا جملہ اتنا سوہنا سنیا ہے، میرا دل چاہندے میں اگلا جملہ اس توں وی سوہنا پڑھاں۔ جیہڑا اس گھرانے دا ساریاں توں وڈا، ساریاں توں چھوٹے کوں آہدے جو اینوں چھوٹا نہیں آکھنا، اے میرے وچوں ہے، میں ایندے وچوں ہاں۔ اس گھرانے دی ہک عظمتاں آلی بی بی ہے۔ اس گھرانے دی ہک عظمتاں آلی بی بی ہے، او ساریاں توں وڈے کوں آہدی ہے، توں میرا بابا ہے۔ او آہدے، نہیں، توں میری ماں ہے۔ سبحان اللہ، بسم اللہ۔ بسم اللہ، جی، بسم اللہ۔ اس گھرانے دی عظمت آلی بی بی ساریاں توں وڈے کوں آہدی ہے، توں میرا بابا ہے۔ او آہدے، نہیں، توں میری ماں ہے۔ امّ ابیہا، اپنے باپ کی بھی ماں۔ 12 دے 12 لجپال ہن۔ 12 دے، اپنے ٹائم دے اندر پڑھساں۔ 12 دے 12 لجپال ہن۔ 12 دے 12 سخی ہن۔ لیکن انہاں 12 وچوں ڈو علی ہن، جنہاں دی لجپالی دی حد ہی کوئی نہیں۔ تعارف پیا کرینا، ہک نجف آلا علی، دوجا مشہد آلا علی۔ جیہڑا سوالی کوں اٹھاں دیاں قطاراں ڈیوے، اوکوں نجف آلا علی آہدن، تے جیہڑا بھکھے کوں خراسان دا شاہ بناوے، اوکوں مشہد آلا علی آہدن۔ جیہڑا سوالی کوں اٹھاں دیاں قطاراں ڈیوے، اوکوں نجف آلا علی آہدن۔ تے جیہڑا بھکھے کوں خراسان دا شاہ بنا چھوڑے، اوکوں مشہد آلا۔ اور جیہڑا آپاں امام ضامن بدھیندے، اے وی مولا دے نال منسوب ہے۔ مولا دا ہک لقب ہے ضامن زائر، یعنی زواراں دا ضامن۔ ضامن زائر۔ 14 وچوں منبر دی قسم ہے، کہیں نہیں سڈوایا ضامن زائر۔ صرف تہاڈے اٹھویں امام ضامن، یعنی زواراں دا ضامن، صرف زواراں دا ضامن۔ 14 وچوں کہیں نہیں سڈایا ضامن ظاہر، صرف تہاڈے اٹھویں امام سڈایا۔ اس دور دے ہک علامہ صاحب مولا دے قریب بہہ کے پچھیا، مولا ایہہ دسو، 14 وچوں تاں کہیں نہیں سڈوایا ضامن ظاہر، زواراں دا ضامن۔ تساں جو سڈایا ہے، ایندا مطلب کیا ہے؟ ایندا مقصد سمجھاؤ۔ ضامن ظاہر دا مطلب سمجھاؤ۔ اٹھویں امام دے چہرے تے کائنات دیاں خوشیاں آئیاں۔ اٹھویں امام بادشاہ پئے فرمیندن، جیہڑا بروز محشر، جیہڑا بندہ، جیہڑا مومن میرے ڈاڈے علی دا زوار ہوسی، محشر دے رش اچ پہلے او بندہ میرے ڈاڈے نال ملاقات کریسی، میرے ڈاڈے کوں لبھسی، وت میرا ڈاڈا بھیجیسی اوکوں جنت اچ۔ جیہڑا میرے ڈاڈے حسین بادشاہ دا کربلا دا زوار ہوسی، محشر دے رش اچ، محشر دی گرمی اچ پہلے او بندہ میرے ڈاڈے حسین نال ملاقات کریسی، وت میرا ڈاڈا حسین اوکوں بھیجیسی جنت اچ۔ والیٔ مشہد پئے فرمیندن، میں رضا ضامن ظاہر اس واسطے سڈایا ہے، جیہڑا مشہد دا زوار ہوسی، محشر دے رش اچ، محشر دی بھیڑ اچ، او بندہ جتنی بھیڑ اچ ہوسی، اگر میں رضا او آپ اس بندے دا ہتھ نپ کے جنت دے دروازے تے نہ گھن ونجاں، میں موسیٰ کاظم دا پتر ہی نہیں۔ حیدری۔ محشر دے رش اچ او بندہ جتنی بھیڑ اچ ہوسی، میں رضا آپ اس بندے دا ہتھ نپ کے جنت دے دروازے تے نہ گھن ونجاں، میں موسیٰ کاظم دا پتر کیوں؟ انشاءاللہ باقی نوکری کل۔ دو جملے ماتم دے۔ شام توں میرے استاد محترم حاجی زوار ملک غلام جعفر طیار صاحب ہک دعا منگدے رہندے ہن۔ او آہدے رہندے، مومنو دعا منگی کرو، شالا کسے دی دھی اجڑ کے پیکے شہر نہ آوے۔ بھلا ہووے جنہاں ہے کیتی۔ علی دیاں دھیاں راضیاں۔ او دعا منگدے رہندے، دعا منگو شالا کہیں دی دھی اجڑ کے پیکے شہر نہ آوے۔ وت او دعا منگدے رہندے، دعا منگی کرو، جے تقدیر دا پر لگ ہی ونجے، اجڑ ہی ونجے، وت دعا منگو، شالا پیکے وسدے آوے۔ واہ بھائی واہ، علی دیاں دھیاں راضیاں۔ میں لکھ واری آکھاں۔ وت دعا منگی کرو، میں لکھ واری آکھاں۔ شالا پیکے وسدے آوے۔ شام توں 400 کلومیٹر ہے حلب شہر۔ حلب او شہر ہے جتھے اصغر تے سکینہ دے نانکے رہندے۔ جیہڑے بندے تاریخ جاندے۔ حلب او شہر ہے جتھے اصغر تے سکینہ دے نانکے رہندے۔ جداں حلب شہر قریب آیا ہے، شمر کمینہ اعلان کر کے آہدے، قافلے دے وچ ہر کہیں کوں کھانا وی ملسی، پانی وی ملسی تے علی دیاں دھیاں تسیاں رہسن۔ عزادارو، کوٹ ڈیجی آلیو، حلب شہر دا نام قافلے وچ ہر کہیں سوکھا سنیا ہے، پر جیویں 4 سالاں دی معصومہ سین سنیا ہے، ایویں کہیں نہیں سنیا۔ بھلا ہووے، آؤ۔ حلب شہر دا نام ہر بی بی سوکھا سنیا ہے۔ جیویں 4 سالاں دی میری سین سنیا ہے، ایویں کہیں نہیں سنیا۔ بھج پئی اے ماں دے قریب آ کے آہدی، اماں، اللہ دے ناں تے دسیا، کیا اے میرا نانکا شہر ہے؟ ہن جیہڑا مومن اجاں تائیں ہے نہیں کر سکے، کیا اماں اے میرا نانکا شہر ہے؟ دھی سجے پاسوں آئی ہے تاں ماں کھبے پاسے منہ کیتے، دھی کھبے پاسوں آئی ہے تاں ماں سجے پاسے منہ کیتے۔ جداں میری سین کوں پتہ لگے نا جو میری ماں میرے نال نہیں بولنا چاہندی، انج نکے نکے ہتھ ماں دے سامنے جوڑ کے آہدی ہے، اماں، یتیم سمجھ کے نہیں بولیندی؟ مرحبا۔ علی دیاں دھیاں۔ اماں، یتیم سمجھ کے نہیں بولیندی؟ بی بی آہدی، ہاں میری دھی، ایہو تیرا نانکا شہر ہے۔ بی بی آہدی، اماں، وت میں دعا منگساں، ساڈا قافلہ ہوں گلی چوں آ گزرے جتھاں میری نانی دا گھر ہے۔ سین رباب رو کے آہدی، سکینہ، نانی دے گھر ونج کے کیا کرنا ای؟ روسیں اتنا جتنا علی دیاں دھیاں چا۔ نانی دے گھر ونج کے کیا کرنا ای؟ بی بی رو کے آہدی، اماں، میں نانی دے گھر ویساں، میں اماں ہر مستور واسطے نانی کول چادر منگ آساں۔ اماں، میں نہیں دیکھ سکدی میریاں ماواں بغیر چادر دے بازار عبور کرن۔ بی بی سکینہ آہدی، میں ماں دے چہرے والے پاسے ڈیہدی آں یا بوین دے قریب آں۔ جس گلی وچ میری ماں زیادہ روسی نا، میں سمجھ ویساں جو میری نانی دا گھر قریب ہے۔ بی بی سکینہ آہدی ہے، ساڈا قافلہ ہک ایہو جہی گلی وچ آیا ہے، جتھاں میری ماں ایویں رنی ہے جیویں کربلا وچ میرے پیو دی لاش تے رنی ہے۔ بی بی رو کے آہدی، میں سمجھ گئی ہاں جو میری نانی دا گھر قریب ہے۔ بھج پئی ہے ماں دے کول، آ کے آہدی، اماں، اللہ دے ناں تے دسیاں، تیکوں میرے بھرا اصغر دا واسطہ ہے، دسا انہاں چوں میرا نانکا گھر کیہڑا ہے؟ بی بی آہدی، او سامنے جیہڑا وڈا دروازہ نظر پیا آندا ای نا، ایہو تیری نانی دا گھر ہے۔ عزادارو، دھی ٹر پئی ہے، دھی دا ٹرنا مشکل، ماں دا ڈیکھنا مشکل۔ جتھوں جتھوں قدم چیندی آئی نا، زمین دا رنگ تبدیل۔ بھلا ہو گیا۔ حلب دیاں نکیاں نکیاں بچیاں حلقہ بنا کے میری سین دے نال ٹر پئین۔ ہک بئے دا مونڈھا ہلا کے آہدی نے، ایندی حالت دسیندی اے، ایندے چھڑاون والا کوئی نہیں۔ مرحبا، علی دیاں میاں۔ بی بی آہدی اے، چھڑاون والا تاں ہئی، میرے بابے دی چپ کھا گئی اے۔ عزادارو، ملکہ حلب دے دروازے تے آئی اے۔ ملکہ حلب دی کیہڑی حالت اے؟ او تخت چھوڑ کے زمین تے بیٹھی اے۔ نوکرانیاں قریب آئیاں، آہدیاں، اپنی شاہی دے وچ خاک تے کیوں بہہ گئی ایں؟ او وین کر کے آہدی اے، دروازے تے ونجو، پتہ کرو۔ رو کے آہدی، اج مدت بعد میکوں دھی رباب دی خوشبو پئی آندی اے۔ آہدی اے، انج لگدا اے جیویں میری دھی ملن آ گئی اے۔ مرحبا، علی دیاں دھیاں راضی ہون۔ ملکہ دی گل سن کے 14 دائیاں بھج پئیاں، دروازے تے آئیاں۔ آ کے منظر ڈٹھے، 10 دائیاں موقع تے غش کر گئیاں۔ او چار واپس بھج پئیاں، آہدیاں، تیری دھی تاں کوئی نہیں۔ ہک 4 سالاں دی بچی ہے، جیندے کناں چوں رت پئی وہندی ہے، جیندے گل اچ رسیاں، جیہڑی بابا بابا کر کے روندی ہے۔ ملکہ حلب آہدی ہے، ونج اس بچی نوں بلا کے لے آ۔ عزادارو، چار نوکرانیاں ٹر پئیاں، دروازے تے آئیاں۔ دو نوکرانیاں سجے ٹریاں، دو کھبے ٹر پئیاں۔ درمیان وچ حسین دی دھی ٹر پئی ہے۔ او تخت دے سامنے آ کھڑی ہے۔ دوویں ہتھ متھے تے لا کے آہدی ہے، نانی، میرا سلام۔ مرحبا، علی دیاں دھیاں راضی ہون۔ ملکہ حلب آہدی ہے، توں جو نانی سڈینی، توں کوئی سکینہ ہے؟ بی بی آہدی ہے، باقی گلاں بعد وچ کریں، پہلے اللہ دے ناں تے دسیا اے پینگھا کیں واسطے بڑھوائی اے؟ ملکہ حلب آہدی ہے، جو پچھلے دیہاڑیاں خبر آئی ہے جو اللہ میری دھی کوں اصغر عطا کیتا ہے، جھولا میں اپنے اصغر واسطے بڑھوایا ہے۔ بی بی آہدی ہے، تیکوں تیرے اصغر دا واسطہ ہے، میکوں اجازت دے، میں اس جھولے دے وچ اپنا بھرا کھڈا لواں۔ ملکہ حلب آہدی ہے، بچی، واسطہ وڈا دتئی، ونج کھڈا لے۔ عزادارو، بھج پئی ہے، بازار چ آئی ہے، اوکھا تے بھاویں سوکھا بھرا دا سر چایا ہے، آ کے جھولے دے وچ رکھیا ہے، یا ملکہ حلب جلال چ آئی ہے، جھڑک دے کے آہدی ہے، تے بچی، تیری جرات کیویں ہوئی ہے جے تیں میرے اصغر دے جھولے دے وچ بھرا دا کٹیا ہویا سر رکھیا ہے؟ کوٹ ڈیجی والے، جداں بھین کوں جھڑک ملی ہے، اصغر دے سر پرواز شروع کیتے۔ نانی دے سامنے آ کے آہدے، نانی، جھڑکاں نہ دے، تیری دھی دا چھوٹا او پتر ہاں میں، او گیا نانی اجیڑ مدینہ، اساں رل گئے ہاں۔ مرحبا، علی دیاں دھیاں راضی ہون، میں لکھ واری آکھاں۔ اصغر دے سر پرواز شروع کیتے آ، نانی دے سامنے آ کے آہدے، نانی، جھڑکاں نہ دے، تیری دھی دا چھوٹا او پتر ہاں میں، گیا نانی اجیڑ مدینہ، اساں رل گئے ہاں۔ ملکہ حلب آہدی ہے، من گئی آں، توں اصغر ایں، اے سکینہ اے۔ سکینہ کوں آہدی ہے، وادی تھئی انتظار کر، میں برقع پائی آندی آں۔ سکینہ آہدی ہے، نانی، برقع پا کے کن ویسیں؟ بی بی آہدی ہے، میں تیکوں نال رلا کے مدینے ویساں۔ میں عالیہ نوں آکھساں، میں اپنی دھی رباب ڈکھاں کان تاں نہیں دتی۔ جداں عالیہ سین دا نام آیا، بی بی مومنین، ایہہ ہوئے ذاکر انتظار شنا پنجاب، ایہہ قابل محترم مولا دے سوہنا مداح خوان ذاکر قبلہ حافظ غلام رضا صاحب آف پنجاب۔